انہاں دا مرتبہ ہے، اس بات نو ذہن کے اندر بٹھا لیا جائے کہ کعبے دے اندر پیدا ہون دی وجہ تو حضرت علی المرتضیٰ شیر خدا نو یہ مرتبہ اور مقام اور شان نہیں ملی، بلکہ ساریاں شاناں حضور دی غلامی دی وجہ تو ملیاں نے۔ اگر سرکار دی غلامی نہ کر دے، حضور دا کلمہ نہ پڑھیا ہوندا، حضور صلی اللہ تعالی وسلم دی اتباع نہ کیتی ہوندی، پھر چاہے جتھے بھی پیدا ہوندے انہاں دا پیدا ہونا، انہاں دی رشتہ داری، انہاں دا حسب نسب انہاں نو نہیں بچا سکدا سی۔ کیوں؟ ساڈے کول دلیل قرآن دی موجود ہے، حسب اعلیٰ بھی ہوئے، نسب اعلیٰ بھی ہوئے، اتھے تک کہ کسے نبی دا سگا پتر بھی ہوئے، نبی دی اتباع نہیں کردا کہ اللہ رب العالمین فرما دیندہ ہے لیسا من اہلک، یہ تہاڈے وچوں ہے ہی نہیں۔ سگا پتر نبی دا بھی ہوئے، نبی دا کلمہ نہ پڑھے، انہاں دی غلامی نہ کرے، تو رب قرآن جو فرماندے تہاڈے چوں نہیں۔ یہ مطلب ہے عظمت دا دار و مدار کلمہ ہے، اور اس تو بعد رسول اللہ صلی اللہ تعالی وسلم دی غلامی ہے۔ حضور صلی اللہ تعالی وسلم دی غلامی ایک قوم کہندی ہے کہ حضور دی قسمت سی اعلیٰ، خوش نصیب سی، ابو بکر صدیق ملے اور حضرت عمر مل گئے، حضرت عثمان مل گئے۔ اور ایک قوم آندی ہے نبی صلی اللہ تعالی وسلم دی قسمت چنگی سی کہ علی المرتضیٰ شیر خدا جیسا داماد مل گیا، سیدہ طیبہ طاہرہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا جیسی شہزادی مل گئی، حسن و حسین جیسے نواسے مل گئے۔ ایک قوم دا قول ہے، دوسری قوم دا قول ہے ابو بکر صدیق عمر حضرت عثمان ملے، حضور دی قسمت چنگی سی، حضور دی شان اسی وجہ تو اعلیٰ۔ لیکن ساڈے بزرگ فرماندے نے کہ یہ بات نہیں کہ حضور دی قسمت چنگی سی، اہل سنت ہے موقف ہے ابو بکر صدیق دی قسمت چنگی سی، حضور مل گئے۔ حضرت عمر دے مقدر چنگے سی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے غلام بن گئے، اور حضرت عثمان دے مقدر سی کہ حضور دے داماد بنے، قسمت انہاں دی چنگی سی۔ اور دوسرے انو بھی ساڈا ہی جواب ہے، حضرت حضور دی قسمت چنگی نہیں سی، امام حسن حسین ملے، امام حسن و حسین دے مقدر اتنے اعلیٰ سی کہ انہاں نو حضور صلی اللہ تعالی وسلم جیسا نانا مل گیا ہے۔ اور سیدہ طیبہ طاہرہ دی وجہ تو حضور دی عزت نہیں ہے، حضور دی وجہ تو۔ ہاں جی، اب پیچھے جے ایک نعت چلی دی اور ہون بھی ساڈے سٹیجاں تے اس واسطے پڑھی جا رہی ہے، ہاں جی، وہ دے وچ بھی انج دا ہی شعر ہے کہ حضور صلی اللہ تعالی وسلم دے مقدر کو چنگے سی بھی سیدہ فاطمہ مل گئی، تو ساڈے سٹیجاں تے پڑھی جاندی ہے، لوگ جے کوئی ڈکے تے فوراً کیا جاندا ہے مولوی صاحب تانوں کوئی اہل بیت نہ بغض ہے، یہ نعت منقبت روک دے پے ہو، وہ بھائی بغض نہیں، یہ تو جملہ ہی غلط ہے، ہاں جی جملہ غلط ہے، حضور دے مقدر نہیں بھی سیدہ فاطمہ ملیاں، یہ تے حضرت سیدہ طیبہ طاہرہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے مقدر چنگے سی کہ انہاں دی مقدر سی کہ امام الانبیاء جیسا باپ اللہ نے انہاں نو عطا فرما چھڈا۔ اہل سنت دا جیڑا افراط و تفریط تو پاک ہے نا عقیدہ، نہ زیادہ ادھر جو افراط و تفریط تانوں نظر آ رہی ہے نا ساڈے اندر لوگاں دے اندر جہالت دی وجہ تو ہے، اہل سنت دے عقائد دے اندر نہیں، یہ بھی بات نو سمجھو کہ تواڈے لوگ تے اتنا بھی کردے نے، فلاں بھی کردے نے، ڈھول لگے بھی نچدے نے، اتھے تے دربار شریف تے جا کے سجدے بھی کردے نے، جہالت ہے، عقیدہ نہیں ہے، بات سمجھو اس بات میں، عقیدہ نہیں ہے، کسی معتبر کتاب دے اندر موجود نہیں کہ کسی مزار تے جا کے سجدہ یا کوئی اس طرح دا مسئلہ، یہ تو جہالت دی وجہ تو لوگ لگے کھڑے نے۔ وہ عقائد دیاں کتاباں دے اندر اہل سنت دے عقائد دے اندر اے نہیں ہے، اہل سنت دے عقائد دے اندر اے ہی ہے کہ جس نو بھی مقام و مرتبہ شان و رفت ملی ہے مصطفیٰ کریم صلی اللہ تعالی وسلم دے صدقے دے نال ملی ہوئی ہے۔
مکہ بھی تے ایک شہر ہی ہے، مدینہ بھی تے شہر ہی ہے. حضور کسی اور شہر جا جاندے تے لوگاں نے مدینے وال روکی نہیں سی کرنا، مکے نو کہنے ویکھن جانا سی. جے حضور صلی اللہ تعالی وسلم اتھے پیدا نہ ہوندے تے سرکار ان قبلہ نہ بناندے. ہاں جی، پھر اگر قبلہ بیت المقدس ہوندا تے پھر لوگاں ادھر ہی جانا سی، اونوں ویکھن جانا سی. تے کعبہ بھی اس ویلے عظمت والا بنیا ہے. لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد، اے وانت حل بہذا البلد دسدا پیا محبوب تیرے شہر دی قسم ہے، اس واسطے کہ تسی جو اس شہر چ آئے ہو نا، تواڈے اس شہر دے اندر آن دی وجہ تو اس شہر دی قسم ہے. یہ مطلب ہے شہر بھی ادوں عظمت والا مقام والا بنتا ہے جدو کسے دی نسبت ہو جائے. ہاں جی، اس تو پہلے بھی ظاہر عظمت والا ہی سی. انّا والا بیت یودی للناس للذی ببکۃ مبارکہ، برکت والا تے پہلے بھی سی. ادوں بھی اس واسطے سی کہ نبیاں دے قدم لگے ہوئے سی. ابراہیم جیسی ہستی، حضرت اسماعیل علیہ السلام. عرض پیا کرنا جناب، اس تاریخ دے اندر یعنی اس مہینے دے اندر تاریخ دا اختلاف بھی ہے، مہینے دے بھی ہے. علماء فرماندے نے اے او خوش نصیب بی بی انہاں دی سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ دی اما جان دا نام وی فاطمہ ہے. اے او خوش نصیب بی بی ہے جنہاں دے وشال دے ویلے امام الانبیاء کریم آقا صلی اللہ علیہ وسلم انہاں دی قبر مبارک دے اندر آپ اترے نے اور عرض کر گئے نے مولا اے بی بی میری اماں تو بعد میری اماں سی جنہاں نو نبیاں دے امام ماں فرما رہے نے. علماء نے لکھیا فرما دے نے اے جناب کعبے دا طواف پیا کر دی نے. مشہور زمانہ واقعہ آپ نے سنیا بھی ہوئے گا. فرمایا کعبے دا طواف کردیاں آپ نو تکلیف محسوس ہوئی ہے، پریشان نے کس گھر دے اندر جاواں، ایتھوں گھر واپس جاواں یا کتھے جاواں. کیوں؟ اس واسطے کہ بچے دے آن دا ویلا قریب آیا. فرماندیاں نے ہاتھ لگائے نے بیت اللہ دی دیوار دے نال ہاتھ لگے نے. اللہ رب العالمین کرم فرمایا ہے، بیت اللہ دا دروازہ کھلیا ہے یعنی دیوار پھٹیے، رستہ بن گیا ہے. سیدہ اندر داخل ہوئیاں نے، دیوار پھر مل گئی ہے. بچے دی ولادت ہوئی ہے کعبے دے اندر، بچے دی ولادت کعبے دے اندر ہوئی ہے. اٹھایا ہے، علماء نے لکھیا ہے، علماء کو آپ نے سنے بھی ہوئے گا. فرماندے نے اس ویلے جدوں باہر آئیاں نے بچے نو اٹھا کعبے دے اندر پیدا ہوئے دے. اس واسطے امام الانبیاء کریم آقا صلی اللہ علیہ وسلم فرمایا سیاہ دے اندر حدیث پاک ہے، میرے آقا فرماندے نے دو شخصیات ایسیاں نے مفہوم بیان کرنا جنہاں نو جنبی حالت دے اندر بھی مسجد دے اندر آن دی اجازت ہے. فرمایا ادا مطلب اے نہیں کہ مسجد آندے نے، ادا مطلب اے ہے آن دی اجازت ہے. اللہ خصوصیت عطا فرمائیے. فرمایا دو شخصیات ایسیاں نے جڑیاں جنبی حالت دے اندر بھی مسجد دے اندر حرم دے اندر آ سکدیاں نے. فرمایا ایک ہستی دا نام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، دوسری ہستی دا نام علی المرتضی شیر خدا ہے. باقی کائنات دے اندر کسے بندے نو اجازت نہیں، کسے نو اجازت نہیں جنبی حالت دے اندر مسجد دے اندر آ جائے، غسل فرض ہوئے تے مسجد تے آ جائے. فرماندیاں نے اسے واسطے پھر اگلا کمال ویکھو اکثر کتاباں دے اندر موجود ہے. باقی سند دے حوالے دے نال علماء دی رائے مختلف ہے. کسی نے کس انداز دے نال بیان فرمایا، کسے مختصر گھر دے اندر چلیاں گئیاں نے، امام الانبیاء کریم آقا صلی اللہ علیہ وسلم نو پتہ لگیا ہے حضور گئے نے جا کے مبارک دیتی ہے. فرماندے نے چاچی تینو مبارک ہوئے، اللہ نے بیٹا عطا فرمایا ہے، پتر بھی بڑا سونا ہے، خوبصورت ہے، حسن و جمال والا ہے تے بڑا سونا بیٹا ہے. لیکن جدو چہرے تے ول ویکھیا چہرے تے پریشانی دے آثار نے. پوچھیا چچی جان خیر تے ہے؟ پریشان لگ دیاں نے. فرمان لگیاں عرض کرن لگیاں اے محمد صلی اللہ علیہ وسلم کی دساں پتر تے اللہ دے چھڈیا ہے، لیکن کی دساں جدوں دا پیدا ہویا ہے اتنی دیر ہو گئی اکھاں نہیں جے کھولدا پیا. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا چچی جان ذرا میرا ویر مینوں دیو نا ذرا.
اچھے ایک جملہ ہور بولا، ساری کائنات جدی غلام ہووے، ساری کائنات جنہ دی غلام ہووے، پوری کائنات جنہوں سید تے سردار آکھے، رب نے جنہ جیسا کائنات دے اندر پیدا ہی نہ کیتا ہووے، او جنوں ویر آکھن، جنوں او ویر کہہ چھڑن، او شلی دا مرتبہ تے شان کنی اچھی ہوئے گی۔ فرمایا مینوں میرا ویر پکڑاؤ، ہاتھ دے اندر دستے مبارک دے اندر پکڑ لے آئے، چھوٹے جے بچے نے، جناب چند گھنٹیاں دی عمر ہے، اکھاں حالے بھی نہیں کھولیاں، آقا کریم صلی اللہ علیہ وسلم نے او جناب کیسے مقدر تے قسمتاں نے کسے نو تے گٹھی جیڑی ہے گڑتی جیڑی ہے اپنی پنجابی زبان چ کسے دا باپ دے وے تے کسے دی اماں دے وے تے کوئی جناب پیراں کولو زیادہ تو زیادہ کہندے جی نیک بندے کولو گڑتی دوائی دیے، پیراں نو سد لوے، مولوی صاحب نو سد لے، بچے نو گڑتی دینی ہے۔ آ ذرا ویکھ علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ دی گڑتی حضور نے اٹھایا ہے، آقا کریم صلی اللہ علیہ وسلم نے اپنے ہونٹ مبارک کھولے، اپنا لعاب دہن اپنا لعاب دہن لے آئے، علی پاک دا منہ کھول لے آئے، منہ کھول کے آپ نے اپنا لعاب دہن علی دی زمان نو لایا، یعنی پہلی گڑتی جڑی دیتی ہے او امام الانبیاء نے اپنے لعاب دہن دی عطا فرما چھڑی، پہلی گڑتی جڑی ہے جناب حضور دے لعاب دہن دی، ادھروں لعاب دہن زبان نل ٹکرایا ہے، ادھروں جناب اسی واسطے تے فرمان دینے فرمایا جدھر علی ہے ادھر ہی قرآن ہے، جنہ دے پتر انج دا قرآن پڑھ چھڑن کے زمانہ یاد رکھے، زمانہ یاد رکھے، فرمایا جدھر علی ہے ادھر ہی قرآن ہے، جدھر قرآن ہے کیوں ہر ویلے بیٹھدیاں بھی قرآن دی تلاوت ہے تے اٹھدیاں بھی کیوں نہ ہوئے، اس واسطے کہ گڑتی پہلی امام الانبیاء نے عطا فرمائی ہے۔ حضور سرور دو عالم نے ادھروں جناب اور اگے چلنے ہیں، ادھروں جدوں گٹھی ملی ہے، گڑتی ملی ہے، حضرت علی المرتضی نے جدوں زبان دے نال حضور دا لعاب دہن لگائے تے سب تو پہلی مرتبہ علی المرتضی نے اکھاں کھولیاں نے، ادھروں اکھ کھلی ہے، اس کائنات دے اندر سب تو پہلے جس چہرے دی زیارت کیتی ہے او رسول خدا صلی اللہ علیہ وسلم دا چہرہ ہے، کوئی ماں دا چہرہ ویکھے کوئی ابے دا ویکھے تے کوئی رشتہ دار دا تے کوئی محلے دی اماں دا او جڑی بچے دی پیدائش کران آندی ہے، کیا کمال ہے۔ بعد نے اتھے بھی لکھیا ہے کہندے نے اس واسطے کعبے چ بھی اکھ نہیں کھولی بھی کعبے دے اندر تے بت سی موجود، اللہ شان دینی سی نا بھی پہلی نظر علی المرتضی دی، سارے ولیاں دے سردار جو بننا ہے پہلے پیدا ہوندے ہیں پہلی نظر بت تے نہ جاوے، پہلی نظر کتے جاوے حضور دے، حضور صلی اللہ علیہ وسلم اللہ دے محبوب تے پہلی نظر جاوے، تو ایمی تے نہیں حضرت سلطان باہو بولے، چلو نہیں پروگرام تے رہن دیں، حضرت سلطان باہو فرمان دینے اے تن میرا چشمہ ہووے تے میں مرشد ویکھنا رجاں لولو دے مڈ لکھ لکھ چشمہ ایک کھولاں تے ایک کجاں او اتنا ڈٹھیاں مینوں صبر نہ آوے تے میں ہور کے دے ول بھجاں او مرشد دا دیدار ہے باہو مینوں لکھ کروڑاں حجاں او
اے ہی مرشد ہے جنہاں دا دیدار لاکھ کروڑا حج بات سمجھ گئے ہو نا پہلے بھی یہ میں وضاحت کی دفعہ کی ہے اے ہی مرشد نے جنہاں دا دیدار لاکھ کروڑا حج حضرت پیا کرنا جناب اس واسطے پیدا ہوئے نے پھر علماء نے دو قسم دے واقعہ لکھے نے فرماندے نے نام اللہ رکھے آئے بعد اکثر علماء لکھے آئے ماں نے نام اسد رکھے آئے بابا جی نے نام علی رکھے آئے علی نام ابا جی نے رکھے آئے اماں جی نے نام اسد رکھے آئے ایسے واسطے دے مرحب دے مقابلے فرمایا سی تینوں خبر نہیں میری ماں نے میرا نام اسد رکھے آئے شیر ورد پیا کرنا اگر ذوق ہوئے تو اچھے بھی ایک جملہ پڑھ دینا کسی آکھیا سی ناکھیا نامہ چومی نام بڑے نے پر او نام جدی نسبت اللہ دے نام علی نال وَهُوَ العلی العظیم اس نام دی نسبت بھی اللہ دے نام نے نالے اے دا مطلب کیے حضرت علی المرتضی شیر خدا نو فرم پوچھیا گیا تو انو کس گل تے فخر ہے فرمایا میرے واسطے فخر دی گل سب تو بڑی ہے او میرا رب میں او دا بندہ واں میں بندہ او دا بنن چ فخر محسوس کردا میں کوئی مطلب ہے کہ میری شخصیت کوئی ہلکی ہے کیوں اس واسطے میں چھوٹا کیویں ہو سکدا کیوں اللہ دا بندہ جو ہویا اللہ دا بندہ جو ہویا پھر جناب حضرت سیدہ طیبہ طاہرہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے میں ویکھیا ایک دن ابو بکر صدیق گل پہ کر دینے کہ بار بار اپنی نگاہاں علی پاک دے چہرے ول بار بار مولا علی نو ویکھ دینے میں انج نہیں سی ویکھیا ابا جی نو کہ کدی انج ہوئے میرے بابا صدیق اکبر کسی نال گل کرن اینا ٹک ٹکی بن کے کسی بندے وال ویکھن کہندیاں نے میں پوچھیا یا اباتی اراکا تکسر النظر الى وجہ علی جن اے ابا میں اکثر ویکھیا اے اسی اکثر ویکھنیاں علی المرتضی شیر خدا موجود ہون اسی اکثر علی دے چہرے وال ویکھدے رہندے ہو وجہ کی ہے حضرت صدیق اکبر نے فرمایا میری بیٹی تینوں کی دساں جس نبی نے اے فرمایا ہے نماز اللہ دی عبادت ہے قرآن پڑھنا عبادت ہے صدقہ کرنا عبادت ہے زکاة دینا عبادت ہے جس نبیاں دے امام نے فرمایا ہے صلہ رحمی کرنا عبادت ہے اس نبیاں دے امام نے فرمایا ہے النظر الى وجہ علی عبادہ میرے آقا نو میں فرماندے ہوئے سنیا ہے علی دا چہرہ ویکھنا بھی عبادت ہے لڑائی بڑی سی انہاں دی آپس میں کیا راوی کونے حدیث دا راوی تلاش کنے آکھیا ہے سنیا کنے روایت کرن والیاں ام المومنین سیدہ عائشہ کہندیاں نے ابا جی فرمان لگے اگر کسی دی آپس لڑائی ہوئے تے دوجے دی تعریف عیب دسدا ہے تعریفاں نہیں جے کردا او دے ول ویکھنا پسند نہیں کردا گلی چ مل جائے او دے ول تکدا نہیں دشمنی جدے نال ہوے تے جدے ول ویندا ہی رہے ٹکٹکی بن کے ویکھے سویرو دی شان چ فرمائے میں اللہ دے محبوب کول سنیا ہے علی دا چہرہ ویکھنا بھی اللہ دی عبادت ہے اور میں جناب انج کہہ سکدے ہاں جویں کعبے نو ویکھنا عبادت ہے قرآن نو ویکھنا عبادت ہے ایویں علی المرتضی دا چہرہ ویکھنا عبادت تہاڈی مرضی ہے کچھ بندے گھوردے پے نے میرے وکری گل ہے یہ بڑا مسئلہ خراب ہے جی علی پاک دے ذکر سن کے بندہ گھورے نا مسئلہ بڑا خراب ہے اینڈ تے میرا ٹائم لگا تو میں دس دا کہ ویسے تانوں پتہ ہی ہے علی پاک دا نام سن کے خوش ہونا چاہیے اگلی روایت بھی سیدہ عائشہ فرما دیا انا عائشہ رضی اللہ تعالیٰ عنہ قالت
راویہ ڈائریکٹ حضرت سیدہ عائشہ نے فرماندی نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذکر علیہ عبادہ او کما قال صلی اللہ علیہ وسلم. حضرت سیدہ عائشہ ام المومنین فرماندیاں نے لوگو میں رسول اللہ کو سنیا ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو سنیا ہے ذکر علیہ عبادہ، علی دا ذکر کرنا بھی عبادت ہے. مسئلہ تے اس نے بھی جنہ حضرت علی نو ویکھیا ہو تو دیکھ کے عبادت کر لین گے، جڑے بعد چاہو کیویں عبادت کرن. فرمایا پھر علی دا ذکر کر لین، علی پاک دا ذکر کرنا بھی عبادت ہے. میں عرض پیا کر رہا سی جدوں کٹی جڑی ہے امام الانبیاء دے لعاب دہن دی ملے، پہلا غسل بھی اللہ دے محبوب نے بعد روایات دے اندر آندا ہے پہلا غسل بھی حضور دتا ہے. ایدی حکمت بھی دسی ہے، پہلا غسل میں علی نو خود دیواں گا، آخری غسل مینوں علی دے گا. حضور صلی اللہ علیہ وسلم نو آخری غسل حضرت علی المرتضی شیر خدا انہاں نے حضور نو غسل دیتا سی. اگے چلنے ہیں پھر انصاف پسندی کسے بھی موضوع تے ٹر پو، آپ دی سخاوت تے گل کرو تے بے مثال ہے، آپ دے جناب عجز دے گل کرو، حلم تے گل کرو، ہر آپ دی صفت کمال ہی ہے. جناب تفسیر رازی دے اندر امام فخر الدین رازی رحمہ اللہ فرما دے امام الانبیاء مسجد دے اندر داخل ہوئے، ایک فقیر ہے منگتا ہے تیزی دے نال، لفظ نے موجود اتنی تیزی دے نال باہر نکلدا پیا ہے کہ حضور دے نال ٹکران لگا، حضور دے نال ٹکران لگا. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے روکیا، فرمایا خیر ہے، کہندا عجیب گل ہے، بڑی عجیب گل ہے، بڑی عجیب گل ہے. میرے آقا فرمایا کی ہویا ہے؟ او جناب فقیر کہنے لگا کی دساں کی ہویا ہے؟ اج میں مسجد دے اندر اللہ دے نام تے کچھ منگیا ہے تے میں ویکھیا ایک بندہ نماز پیا پڑھدا سی، ایک بندہ نماز پیا پڑھدا سی، اونوں نماز دے اندر بھی سخاوت دا جوش اٹھیا ہے، سخی ایڈا ہے، میں منگیا ہے منگتے نو واپس نہیں کر سکیا، نماز دے اندر ہی انگوٹھی والی اشارہ کیتا، منگن والے نے انگوٹھی والی اشارہ کیتا، میری انگوٹھی لے جا، ایتھے جناب خالی ہاتھ نہ جاویں، انگوٹھی لے جا. انہیں جناب نماز دے اندر بھی سخاوت کر چھٹی ہے. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا مینوں وکھا دیو بندہ کون ہے. اندر لے گیا ہے، ویکھیا اشارہ کر کے کہندا ہے او جیڑا سامنے جوان ہے اے نماز پہ پڑھدا ہے، اے نماز دی حالت دے اندر بھی سخاوت کیتی ہے. مسکرا کے اللہ دے محبوب نے فرمایا او منگن والیا سائلہ فقیرہ تینو خبر نہیں ہے کون ہے؟ فرمایا اے تے میرا ویر علی ہے. میں پہلے بھی دسیا جنوں سرکار ویر فرمان حضور بھائی فرما دیں. تو میں عرض بیا کرنا آپ نے فرمایا اے تے میرا ویر علی ہے. امام فخر الدین رازی رحمہ اللہ نے اس روایت نو جناب تفسیر کبیر دے اندر نقل کیتا ہے. اگے چلنے ہاں سفین دے موقع تے واپسی تے حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دی ذرا گم ہو گئی. جو واپس پہنچے نا ویکھیا بازار دے اندر ایک یہودی ذرا ویچدا پیا ہے. حکومت جندی ہوے اج دے دور چ ویکھ لو جی حکومت ہوے او دا پروٹوکول او دی چوری ہوے تے چوری چیز چوری ہو جائے تے بندہ سامنے ویچدا پیا ہوے او دے نال کی کرے گا؟ ہاں جی اے دسن دی تانوں ضرورت نہیں بھی کی کر سکدا کی کرے گا. تو جناب آپ نے جدوں ویکھیا یہودی زرا ویچدا پیا ہے حضرت علی المرتضی شیر خدا نے فرمایا کول چلے گئے زرا پہچان لئی فرمایا اس نو فرمان لگے میری ہے. انہیں آکھیا نہیں جی میری ہے. آپ نے فرمایا یہ زرا میری ہے. آپ دا غلام بھی نال سی، آپ دا شہزادہ بھی نال. آپ نے فرمایا میری ہے، وہ کہندا میری ہے. آپ نے نہیں فرمایا حکومت ساڈی ہے. یہ کولوں جناب بلاؤ پولیس والیاں نو کھولو زبردستی اس نو اوپر کوڑے بھی مارو. ایدی کیویں جرت ہے ساڈی ذرا اٹھان دی؟ جناب انج نہیں جے کیتا، انج نہیں جے کیتا. آپ نے فرمایا
تو آنا میری ہے میں آخدا میری ہے انج کرنے ہیں قاضی کول جانے ہیں فیصلہ کروا لینے کسی جابر ظالم بندے دا نام مولا علی نہیں کیوں جنہوں مصطفیٰ کھڑایا ہوئے حضور صلی اللہ علیہ وسلم اٹھایا ہوئے پھر علماء نے لکھیا ہے سب تو پہلے جس نے حضور دا کلمہ پڑھیا پہلا مسلمان حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بعد نے لکھیا دوسری روایت حضرت خدیجۃ الکبریٰ تیسری روایت حضرت زید چوتھی روایت حضرت ابو بکر صدیق مسئلہ حل نہ ہوئے امام اعظم ابو حنیفہ فرماندے نے میں کر دینا میں مسئلہ حل کر دینا فرماندے نے آپ فرماندے نے عورتاں دے وچوں سب تو پہلے جن نے کلمہ پڑھیا وہ حضرت خدیجۃ الکبریٰ بچیاں دے وچوں جن نے سب تو پہلا کلمہ پڑھیا وہ علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ اور بچیاں تو بعد بڑی عمر دے لوگاں دے وچوں جس نے سب تو پہلے کلمہ پڑھیا ہے وہ ابو بکر صدیق رضی اللہ اور غلامہ دے وچوں جن نے سب تو پہلے کلمہ پڑھیا ہے وہ زید نے حضرت زید رضی اللہ تعالیٰ عرض پیا کرنا جناب آپ نے اس نو لے جا کے عدالت پہنچ گئے نے قاضی شرح دی عدالت لگی ہوئی انہیں ویکھیا امیر المومنین آئے نے انہوں پتہ نہیں سی فیصلہ کروان واسطے آئے نے آئے آ کے اگے ودے آئے سلام عرض کی تھی آپ نے جواب دیتا آپ نے فرمایا مسئلہ زرادہ ہے میں آکھنا میری ہے اے یہودی آندہ ہے میری ہے اس واسطے تواڈے کول فیصلہ کران واسطے آئے انہیں کیا اچھا فیصلہ کروانا ہی پھر میں اپنی سیٹ تے بہنا وا پھر امیر المومنین دا جڑا پروٹوکول ہے وہ بھی نہیں جڑا جناب اتھے فیصلہ جڑا ہے اسلام دے تقاضے دے مطابق کیتا جائے گا اسلام دے مطابق فیصلہ ہوئے گا بیٹھ گیا ہے جناب اپنی سیٹ تے فیصلہ ہونے لگا ہے جناب فرمان دینے تواڈے کل کی دلیل ہے زرا تواڈی ہے آپ نے فرمایا میرے غلام کمبر کو پوچھ لو اے آندہ ہے حضرت کمبر کہنے لگے میں گواہی دینا میں ہر ویلے اے زرا حضرت علی کل ویکھی ہے آپ پہن کے جنگاں کر دے رہے نے اے حضرت علی المرتضیٰ شیر خدا دیئے آپ نے فرمایا دوسرا گواہ کہندے نے میرے پتر کھڑے نے امام حسن اے گواہی دین گے قاضی کہنے لگا نہیں جی پتر دی گواہی اسلام دے اندر باپ دے حق چ قبول نہیں جے ہوندی ابے دا مسئلہ ہوئے پتر سگا گواہی دے وے قبول نہیں جے ہوندی آپ نے فرمایا میں حضرت عمر کو سنیا ہے ہاں جی حضرت عمر دی گل پہ کرنا آپ نے کی فرمایا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے جس گلی چوں عمر ننگ جان شیطان بھی اور رستہ ایدہ مطلب ہے جنچے حضرت عمر دے پیر بھی لگ جانا بول لو تے صحیح شیطان ہو گلی نہیں بڑھدا بندے کہندے نے سارے بندے ہو حضرت عمر نو منن میں کہا حضرت عمر نو سارے کیوں منن بھی سارے کیوں حضرت عمر نو منن کیوں سرکار فرما دیتا اس گلی شیطان وڑنا جتھوں دی حضرت عمر ننگ جان تسی کہندے سارے ہی منن سارے کیویں من سکدے نے حضرت عمر نو تے اوہی مننے گا نا جیڑا مومن ہوئے گا اچھے روایت حضرت علی کردے نے فرماندے کی نے کہندے نے قاضی صاحب تانوں خبر نہیں میں خود اپنے کناں دے نال حضرت عمر کو سنیا ہے تے حضرت عمر فرماندے نے میں رسول اللہ کو سنیا ہے سند بیان کر رہے کہندے نے میں حضرت عمر رضی اللہ تعالیٰ نے سنیا ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فرماندے نے میں سرکار کو سنیا ہے قاضی صاحب فرماندے نے کی سنیا ہے حضور کہندے نے میں سنیا ہے اللہ دے محبوب فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ او کما قال صلی اللہ علیہ وسلم حضرت عمر فرماتے ہیں میں سرکار کو سنیا ہے میرے پتر حسن تے حسین اے جنتی جوانہ دے سردار نے اے جنتی جوانہ دے سردار نے اے قاضی صاحب کہندے نے اے علی المرتضیٰ امیر المومنین اے دے تے مینوں بھی شک کوئی نہیں انہاں دی عظمت دے اندر شک کوئی نہیں جنتی ہون چ بھی شک کوئی نہیں جنتیاں دے سردار ہون چ بھی شک کوئی نہیں لیکن اسلام دا تقاضا پورا کرن واسطے
ਇਹਨਾਂ ਨੂੰ ਇਹ ਨਹੀਂ ਮੈਂ ਕਹਿ ਰਿਹਾ ਵੀ ਇਹਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਨੌਜ਼ ਬਿल्ला ਕੋਈ ਐਸਾ ਮਸਲਾ ਹੈ ਕਿ ਗਵਾਹੀ ਕਬੂਲ ਨਹੀਂ, ਇਹ ਗਵਾਹੀ ਦੇ ਕਾਬਿਲ ਨਹੀਂ। ਮੈਂ ਕਹਿ ਰਿਹਾ ਬਾਪ ਦੇ ਹੱਕ 'ਚ ਪੁੱਤਰ ਗਵਾਹੀ ਦੇਵੇ ਤੇ ਕਬੂਲ ਹੈ ਨਹੀਂ ਜੇ ਹੁੰਦੀ। ਮੈਂ ਇਹ ਮਸਲਾ ਕਰ ਰਿਹਾ, ਇਹਨਾਂ ਦੀ ਅਜ਼ਮਤ ਤੇ ਮਕਾਮ ਦੇ ਅੰਦਰ ਕਿਸੇ ਮੁਸਲਮਾਨ ਨੂੰ ਸ਼ੱਕ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੀ। ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਫਿਰ ਦੂਸਰਾ ਹੁਣ ਇੱਥੇ ਤੇ ਕੋਈ ਨਹੀਂ ਗਵਾਹ ਜਿਹੜਾ ਮੈਂ ਲੈ ਕੇ ਆਵਾਂ। ਤੇ ਕਾਜ਼ੀ ਨੇ ਆਖਿਆ ਫਿਰ ਮੈਂ ਜਨਾਬ, ਉਹ ਕਾਜ਼ੀ ਵੀ ਸੀ ਇਸਲਾਮ ਦਾ, ਕਾਜ਼ੀ ਇਸਲਾਮ ਦਾ ਸੀ। ਉਹਨੂੰ ਇਹ ਨਹੀਂ ਵੀ ਬਸ ਅੱਲਾ ਮਾਫੀ ਦੇਵੇ ਸਾਡੇ ਮਾਮਲਾਤ ਤੇ जी साडे मुल्क के अंदर भी मुसलमान ही होंगे ने, ज़ाहरी तौर पर मुसलमान ही बैठे ने जिहड़े फैसला करते हैं। हाँ जी 30-30 साल लंघ जाते हैं, फैसला नहीं हुंदा। और उस काजी नूं अल्लाह दा खौफ सी ते क़यामत दे दिन दा खौफ सी। इरादा बड़े ते हज़रत सुल्तान बाहू दी ज़ुबानी सुना देंगे। फरमांदे ने बदनसीबा कि वो अल्लाह दे हुक्म नूं मनण ना हसना हुंदा है, दिल दी खुशी हुंदी है। हाँ जी फरमाया अगर तू अल्लाह रसूल का हुक्म मनेगा तो राजी रहेगा, तो तू वो बदनसीब है अल्लाह रसूल का हुक्म तोड़ी जाना है, दुनिया पिछे दौड़ रहा है। ये मतलब है तू हसन दे के तो रोन अपने खाते के अंदर फिट कर रहे हैं। हज़रत सुल्तान बाहू की जुबानी सुना दें फिर। आप फरमाते ने हसन दे के रोवण ले आई ते तैनू देता किस दिलासा, उम्र बंदे दी एवें बिहानी ते जिवें पानी विच पतासा, सोडी शामी सट गति सण ते पलट न सकसी पासा, तैथों साहेब लेखा मंगसी बाहू ते रती गठना माशा। आप फरमांदे ने उत्थे ना रत्ती ते ना मासा, घट नहीं चलना। हाँ जी उत्थे ते तोल पूरा होना है, इंसाफ का तोल होना है, वादा घाटा रिश्तियां दे सामने रिश्वत रुश्वत नहीं जे चलती। हाँ जी मैं फलाना हुंदा वा, मैं फलाना हुंदा फलाना फलूना। हाँ जी उत्थे अमलों दे होने ने। हाँ जी ये नहीं भी मैं फलां सीगा ते मैं फलाना साहब सी ते फलां दफ्तर च मेरी बड़ी चलदी सी ते फलां सी, कख ही कोई नहीं। पर मैं उत्थे अमलों दे मामलात चलने ने। अर्ज पिया करना काजी साहब आखिया अगर गवाह कोई नहीं ते फिर मैं फैसला इंज करना वा, ये जिरा जिहड़ी है यहूदी नूं दे दित्ती जाए। इस चीज का मैनू भी पता है तुहाडी है, तुहाडे पुत्र भी फरमा रहे ने, तुसी भी कह रहे है तुहाडी है। इस्लाम दी अदालत जिहड़ी है शरीयत दा फैसला शरीयत दे मुताबिक कर दी है ते बाप दी गवाही जिहड़ी है बाप दे हक दे अंदर पुत्रां दी गवाही नहीं जे चलदी। इस वास्ते फैसला है ये जनाब इस यहूदी नूं ज़िरा दे दित्ती जावे, यहूदी नूं ज़िरा दे दित्ती। हज़रत अली उल मुर्तज़ा शेरे खुदा रज़ी अल्लाह तआला अन्हु दे चेहरे वल वेख्या, चेहरे वल वेख के अंदर कोई परेशानी नजर नहीं जे आई, कोई गुस्सा भी नजर नहीं जे आया, कोई जलाल भी नजर नहीं जे आया। काजी नूं भी घूर के नहीं वेख्या, गुस्से नाल नहीं वेख्या, बड़े खुश मजाजी दे नाल हज़रत अली उल मुर्तज़ा ने काजी दा फैसला सुनिया है, कबूल भी कर लिया है, ज़िरा भी दे छड्डी है। हाले पहला कदम उठाया नहीं सी, यहूदी पीछे आया, उन्हें हथ बन के आख्या हुजूर ज़िरा ज़िरा दी गल बाद च करांगे, पहले मैनू कलिमा पढ़ा के हुजूर दा गुलाम बना। जिस दे अंदर अमीरुल मोमिनीन भी अदालत च खड़ा हो जाए, फिर काजी इंसाफ करदा होवे।
ਮਤਲਬ ਇਹ ਉਹ ਕਹਿੰਦੇ ਵੀ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਗੁਲਾਮ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦੇ ਨੇ ਹੌਸਲੇ ਵਾਲੇ ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਇਮਾਮ ਕਿੰਨੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਵਾਲੇ ਹੋਣ। توجہ ہے آپ دی بات ਨੂੰ ਮੁਕੰਮਲ ਕਰਾਂ। ਉਹ ਅਰਜ਼ ਕਰ ਰਿਹਾ ਸੀ ਅਲੀ المرتضیٰ ਦੀ ਜਿੰਨੀਆਂ ਵੀ ਸ਼ਾਨਾਂ ਨੇ ਇਸ ਵਾਸਤੇ ਨਹੀਂ, ਮੈਂ ਇਬਤਦਾ 'ਚ ਜਿਵੇਂ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਬਾਬਾ ਜੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਹੁੰਦੇ ਸੀ کہ کسی نے آکھیا ابو بکر صدیق دی قسمت مقدر چنگے سی، ہاں جی حضور دے مقدر چنگے سی، ابو بکر صدیق دی حضرت عمر تے حضرت عثمان ملے، تے دوجی پارٹی نے آکھیا نہیں نہیں اے حضرت حضور دے مقدر چنگے سی، حسن حسین مل گئے۔ فرمایا یہ گل نہیں، اسی تے انج کہنے ہیں حضرت سیدہ فاطمہ دے مقدر چنگے سی، امام حسن حسین دے مقدر چنگے سی، حضور مل گئے۔ حضرت علی المرتضیٰ دی وجہ تو سرکار دی شان نہیں جے، حضور دی وجہ تو تے سرکار دی غلامی دی وجہ تو۔ اور یہ بھی بات ذہن دے اندر رکھی جائے، مشہور روایت دے مطابق آپ کعبے وچ پیدا ہوئے، مشہور روایت مختلف روایتاں نے جی، اور آپ دی شہادت مسجد دے اندر ہوئی ہے۔ توجہ ہے آپ اگے تسی مولا علی نو نہیں مندے، ساڈے جیسا کہ نہیں مننا ہے، اسی جناب نشے دے اندر نہیں جے مندے اور بے وضو ہو کے نہیں جے مندے، اساں انہاں دا نام ادب نال لینے ہاں، بھنگ پی کے علی علی نہیں جے کردے، اسی ساڈا تے عقیدہ ہے حضور دی ہر نسبت آلا ہے اور انہاں دا حیا انج کرنا چاہیے جویں اسلام دسدا ہے، انہاں دا تے نام بھی ادب نال لینا چاہیے۔ ہن جڑا باوضو نام لے رہا ہے وہ ادب والا ہے تے جڑا بھنگ پی کے لے رہا ہے، بولو تے صحیح نہ، فیصلہ تسی اپنے ذہناں دے نال جی سوچ دے نال کر لینا کہ کیڑا ادب کردا پیا ہے۔ لیکن یاد رکھیا جے اختتامی جملے کہ آپ دی پیدائش ہوئی ہے، پیدا ہوئے نے کعبے دے اندر جویں میں کہہ رہا مشہور روایت، اور دوسرے مختلف کتب دے اس روایت سے علماء نے کلام بھی فرمایا، اور دوسرے آپ دی شہادت ہوئی ہے مسجد دے اندر، اور آپ نو پوچھیا گیا تواڈوں سب تو چنگا کی لگدا ہے تواڈی شان وچ، تواڈی شان جڑی ہے اس وجہ تو اچھی ہے، اس وجہ تو جڑی تواڈوں کوئی تعریف تواڈی کرے تواڈوں چنگی لگے، آپ نے فرمایا میری عظمت واسطے یہ کافی ہے، او میرا رب ہے تے میں او دا بندہ ہوں، او دا بندہ بننا مینوں بڑا چنگا لگدا ہے۔ ہاں جی کسے دا بندے کہندے نے اج دے زمانے وچ تینوں نہیں پتا ایم پی اے دا بننا، ہاں جی تینوں پتا میرا تعلق وزیر اعظم نال ہے، آپ نے فرمایا میری شان واسطے اتنا کافی ہے، میرا تعلق میرے رب نال ہے۔ آپ نو پوچھیا گیا سب تو زیادہ پسند کیڑی چیز ہے، آپ نے فرمایا دو چیزاں مینوں بڑیاں پسند نے، دو بڑیاں پسند نے، نمبر ایک دن گرمی دے ہون تے روزہ رکھیا ہوئے، دن گرمی دے ہون لمبا دن ہوئے تے مینوں روزے گرمیاں دے دناں دے بڑے پسند نے، تے اکھے اور چیز دوسری چیز آپ نے فرمایا سردیاں دیاں راتاں ہون تے علی سجدے چ پیا ہوئے، وہ بندہ جنوں علی پاک دی پسند بھی پسند نہیں وہ علی المرتضیٰ بدار ہو سکتا ہے؟ بولو تھوڑا جہا، میں لیٹ ہو گیا پھر، وہ بندہ آپ دا ہوبدار ہو سکتا ہے جڑا کہے بھی علی نو فلان چیز علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ آ چیز پسند ہے پر مینوں پسند نہیں۔ آپ نے فرمایا مینوں مالک دے سامنے سجدہ کرنا، رات لمبی ہوئے تے مصلی ہوئے تے علی المرتضیٰ ہوئے، ہاں جی اے چنگا لگدا ہے تے دن وڈا ہوئے تے لمبا دن ہوئے تے روزہ رکھیا ہوئے۔ آپ نے نماز دی حالت دے اندر ہی جناب شہادت آپ دی ہوئی ہے، آپ پہ حملہ جڑا ہویا ہے تو دا مطلب ہے آپ نو مسجد بڑی پسند سی، جنوں نماز چنگی نہ لگدی ہوئے، بولو جس بندے نو نماز چنگی نہ لگدی ہوئے، اور میں آخری جملہ کہہ دینا جس بندے نو حسن تے حسین جیسی شخصیت ابا جی آکھے انہاں نو علی المرتضیٰ کیا جاندا ہے۔ بس کوئی بندہ انہاں تے زبان راضی کرن تو پہلے انہاں سوچے، اور اے بھی یاد رکھے امام حسن تو لے کے امام مہدی جڑے آنے نے تشریف لے کے قرب قیامت میں انہاں تک سارے اماماں دا جڑا ابا ہوئے انہوں علی المرتضیٰ کیا جاندا ہے۔ اس واسطے میرے بھائی بات اجے یعنی کہ میں جناب آپ نو ہجی سدرا پدرا کر رہا سی
وقت ہو گیا ہے اس واسطے یہ ساڈے عقیدے دے اندر کہ حضور دی ہر نسبت دا احترام کیتا جائے. حضور دے اصحاب بھی وہ نے جنہاں نو اللہ چنیا ہے. اگے حادثاتی طور تے بعد تے کہندے ہیں حضور بھی نبی حادثاتی طور تے بن گئے. اگے حضرت علی نو بنانا سی حادثاتی طور تے. اہل سنت دا عقیدہ یہ ہے کہ حضور صلی اللہ علیہ وسلم دے اصحاب دا چناؤ بھی اللہ کیتا ہے. حضور دی اہل بیت دا بھی چناؤ جڑا ہے اللہ رب العالمین نے کیتا ہے. اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی. اللہ فرمایا پہلے اسی لوکاں دے دلاں دا امتحان لیا ہے. اس تو بعد معبود تواڈے واسطے بندے چن چن کے تواڈے غلام بنائے نے. حضور دی ہر نسبت آلہ ہے. حضور دی نسبت شہر دی نسبت حضور نال ہو جائے تے اسی تے اس شہر دا بھی ادب کرنے. بلکہ اتھے تک کہ کھجوراں 1400 سال بعد اس شہر دے اندر لگن سانو وہ بھی کوئی تحفہ دے نا اسی اونوں بھی چوم کے اکھنا یار حضور دے شہر دی سرکار دے شہر دی. اس واسطے یہ سیدھا سیدھا عقیدہ ہے حضور دی ہر نسبت دا احترام کیتا جاوے. حضور دی آل دا بھی حضور دے صحاب دا بھی. کسی دے تکڑی تے تول کے نا سسٹم فلاں چاہے کمی سی فلاں چاہے کہ سانو کسی نے جج نہیں جی بنایا پوچھنا بھی کوئی نہیں. اسی کسی دا سسٹم اے ناپ دے رہیے کہ دی شان انی ہے تے کہ دی انی ہے تے کہ دی انی ہے تے کہ دی انی ہے. وہ بھی بڑے آلہ نے جنہاں نو مصطفیٰ نے مصلی تے کھڑا کیتا ہے. جنہاں نو مصلی دتا ہے انہاں دی عظمت دا بھی مقابلہ کائنات وچ کوئی نہیں کر سکدا. تے جنہاں نو بستر عطا فرمایا ہے انہاں دے مقابلہ کوئی نہیں کر سکدا. اللہ رب العالمین اہل سنت دے عقیدے تے قائم رہنے دی توفیق عطا فرمائے.